اپنے علم والے ویر مقیم جی بلا تشبیہ چما پاسے علی بادشاہ دی ساری اولاد پینگے دے چما پاسے حسین بادشاہ نے اپنے علما والے ویر دے جھولے دی ڈور نپی تے جھولا جھلان لگ پئے جھولا جھلا کے سخی حسین لجپال نے ایک بات کی سنا وا اج آل مصطفیٰ دی پئی منگ دیے دعا اج آل مصطفیٰ دی پئی منگ دیے دعا اج آل مصطفیٰ دی پئی منگ دیے دعا دعا حبیب رضا نہیں منگی تسا نہیں منگی کسے نبی نہیں منگی کون دعا منگ رہا ہے مہر نبوت سوار جبریل دے پراں تے آرام کرن والا جنہاں ماواں دیاں جھولیاں چوں بابا جی ذکر سننا شروع کیتا انہاں واسطے لفظاں کون دعا منگ رہا ہے اپنی مرضی نال راہب نو اولاد آدم تو علاوہ سات پتر عطا کرن والا حسین پیادا ہے اج آل مصطفیٰ دے پئی منگ دیے دعا اج آل مصطفیٰ دے پئی منگ دیے دعا اج آل مصطفیٰ دے پئی منگ دیے دعا جوانیا مانو ماتمی سخی حسین بادشاہ اپنے علما والے ویر نو ہتھاں تے چایا سینے نال لایا منہ چمکے لجپال فرما رہے مشکل کشا دے گھر وچ مشکل کشا وی تو اے جیو بسم اللہ کرا مشکل کشا دے گھر وچ مشکل کشا وی تو اے مشکل کشا دے گھر وچ مشکل کشا وی تو اے جس رب دا نام رکھے آ اس دی دعا وی تو مشکل کشا دے گھر وچ مشکل کشا وی تو اے جس رب دا نام رکھے آ اس دی دعا وی تو اے جس رب دا نام رکھے آ اس دی دعا وی تو اے اج ماں دا آکھیا میں ہتھ نال کر وکھاوا مولا عباس دا واسطہ دے اگلی گل سننا غور نال کر وکھاوا او پڑھ کے قرآن تیرے پڑھ کے قرآن تیرے ہاں جھولے تے علم لاوا واہ کیا بات ہے دعا
ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਮਿਹਰਬਾਨੀ ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਦਾ।